الكبير المتعال شهادة أن لا إله إلا الله وحده لا شريك له ولا نظير له ولا ند له لا ند له ولا مثل له ولا مثيل له ثم نشهد أن سيدنا وسندنا وحبيبنا وشفيعنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الإنسان ما غرك بربك الكريم الذي خلقك فسواك فعدلك في أي صورة ما شاء ركبك سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قرآن مقدس اللہ تعالیٰ دی محترم شان اور عظیم الشان کتاب ہے. اللہ کریم دی سچی لا ریب اور بے عیب کتاب ہے. قرآن پاک کے اندر اللہ تعالیٰ نے جو کچھ بھی فرمایا ہے سچ اور حق فرمایا ہے. اگر اللہ تعالیٰ نے کسی دی تعریف کی ہے تو وہ اس قابل ہے تا اللہ نے اس دی تعریف کی. اگر کسی دی برائی اور مذمت کی ہے تو وہ اس قابل ہے تا اللہ نے اس دی مذمت کی. کیونکہ اللہ کریم کدی بھی حقیقت دے خلاف نہیں بولتا.
اللہ تعالیٰ دا ہر اعلان، ہر بیان، ہر فرمان حق اور حقیقت اتے مبنی ہوں۔ قرآن مقدس کا مطالعہ کرن نال یہ گل سمجھ آتی ہے کہ اللہ دیا نظروں کے اندر انسان دا مرتبہ اور انسان دا مقام بہت بلند ہے، کیونکہ کئی مقامات دے وچ اللہ تعالیٰ نے قرآن مقدس دے وچ انسان دی تعریف کی، یعنی اس حیثیت نال تعریف کی ہے کہ اللہ تعالیٰ فرماندے میں انسان نو بڑیاں صلاحیتاں نال نوازے ہے، بڑے کمالات نال نوازے ہے، بڑیاں خوبیاں انسان نو عطا کیتیاں۔ اور جس دی اللہ تعریف کرے تو وہ اس قابل ہے تو اللہ نے اس کی تعریف۔ اساں لوگ کسی دی تعریف کریں گے اس کی خوشامد کر لیں، لیکن اللہ تعالیٰ کو کسی بھی خوشامد کی ضرورت نہیں۔ اللہ جس دی بھی تعریف کریں گے حق اتے مبنی۔ اس واسطے اللہ پاک نے ایک جگہ پہ فرمایا ہے لَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ فِي أَحْسَنِ تَقْوِيمٍ، کہ میں نے انسان کو بہت خوبصورت پیدا کی۔ اور اس آیت دے وچ انج نہیں آکھیا لَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ فِي أَحْسَنِ تَصْوِيرٍ یا فی احسن سورہ، کہ صرف صورت دے اعتبار نال سونا بنایا ہے، تقویم دے حساب نال انسان نو احسن بنایا ہے، یعنی انسان دا ظاہر بھی خوبصورت بنایا ہے تو انسان دے اندر صلاحیتاں بھی اسی طرح عطا کی۔ اس ظاہری حسن دا تا فائدہ ہی کوئی نہیں کہ جیڑا اتو ٹیپ ٹاپ ہوگے خوبصورتی ہوگے تو ویچ کچھ بھی نہ ہوگے۔ خوبصورت حقیقت دے وچ وہ چیز ہے جیڑی نظر بھی خوبصورت آوے تو اس دے اندر کمال بھی اچھے ہوگے۔ فرمایا لَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ فِي أَحْسَنِ تَقْوِيمٍ، انسان نو خوبصورت ترتیب نال، خوبصورت ترکیب نال اور خوبصورت شکل دے اندر پیدا کر۔ تو مطلب ہے کہ انسان واقعتاً بہت خوبصورت ہے کہ جس کی خوبصورتی کا ذکر اللہ نے کیا۔ اور پھر فرمایا وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدم، اللہ تعالیٰ فرماندا ہے پکی گل ہے، جی میں ساتھ ہے نا لوہے لیک گل ہے، پکی گل ہے، اس دے وچ کوئی شک شبہ نہیں ہے۔ وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدم، اساں آدم دی اولاد نو بڑی عزت دیتی۔ سورۃ رحمان دی ابتدائی آیت جو فرمایا الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان، اس رحمان نے بہت ہی رحم فرمایا، بڑی رحمت کیتی، علم القرآن، قرآن دی تعلیم دیتی، قرآن سکھائے، خلق الانسان، انسان نو پیدا کیتا ہے، تے اگے فرمایا علمہ البیان، انسان نو بیان کرنا سکھایا ہے۔ عام اس کا ترجمہ کیتا جاتا ہے انسان نو بولنا سکھایا ہے، حالانکہ یہ صحیح نہیں ہے۔
علمہ البیان، انسان نو بیان کرنا سکھایا۔ بولنا علیحدہ چیز ہے تو بیان کرنا علیحدہ چیز۔ اگر بولن دی گل کرو تو پرندے ہی بولنے، اپنی اپنی آواز دے اندر دوسرے ہم جنس نو اپنے اشارے سمجھا دینے۔ وہی آواز ہے مگر اس آواز دے اندر ایک خاص قسم کا اشارہ ہوتا ہے دوسرے اپنے ہم جنس واسطے۔ اس واسطے بول دے تو پرندے بھی ہیں، درندے بھی ہیں، چرندے بھی ہیں، ہر مخلوق اپنے اپنی کیفیت حالت دے مطابق بول دی پئی ہوندی ہے، مگر اللہ نے انسان نو صرف بولنا نہیں سکھایا، بیان کرنا سکھایا۔ بیان کرنے دا مطلب ہے اپنے معافی ضمیر نو دوسرے تک بڑی وضاحت دے نال پہنچاونا، مکمل طور تے پہنچاونا، تاکہ ایک ایک کیفیت حالت دے سامنے واضح ہو جائے۔ اے ہے بیان کرنا، پوری تفصیل نال، پوری توضیح نال، پوری تشریح نال، مکمل وضاحت دے نال دوسرے تک اپنے دل دی گل پہنچاونا، یہ ہوندا ہے بیان کرنا۔ ایک ہوندا ہے بولنا، پرندے بھی بول دیں، درندے بھی بول دیں، مگر بیان نہیں کر سکتے۔ اللہ نے انسان نو اے شرف دیتا ہے، انسان نو اے مقام بخشا ہے کہ انسان نو بیان کرنا سکھایا ہے۔ اور یہ وجہ ہے جو اللہ نے اپنے رسول انساناں وچوں منتخب کیتے تاکہ انسان اللہ دی پہچان نو دوسرے انساناں تائیں صحیح طور تے بیان کر سکیں، اللہ دیا تعریفاں بیان کر سکیں، اللہ دیا حمداں بیان کر سکیں، اللہ دی وحدت نو بیان کر سکیں، اللہ دے کمال بیان کر سکیں، اللہ دی الوہیت بیان کر سکیں، رب دی ربوبیت نو بیان کر سکیں۔ تا اللہ نے انساناں وچوں اپنے پیغمبر منتخب کیتے کیونکہ انسان دے وچ اللہ نے اے خوبی پیدا کیتی ہے، انسان دے وچ اللہ نے اے وصف پیدا کیتی ہے، انسان دے اندر اے صلاحیت پیدا کیتی ہے کہ اپنے اندر دی چیز نو، اپنے علم نو، اپنے دل دماغ دی چیز نو دوسرے تک مکمل طور تے بیان کر سکتا ہے۔ فرمایا الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان، انسان نو اللہ نے بیان کرنا سکھایا ہے۔ یہ ساری خوبیاں انسان دے وچ اللہ نے پیدا کیتی ہیں، اس واسطے مختلف حوالہ نال اللہ نے قرآن پاک دے وچ انسان دی تعریف کیتی ہے، مگر یہ ساری تعریف جڑی ہے یہ انسان دے اوصاف دے حوالے نال ہے، صلاحیت دے حوالے نال ہے، انسان دے اندر جو اللہ نے کمال ودیت کیتے ہیں انہاں دے حوالے نال ہے۔ اللہ فرماتا ہے انسان نو بولنا سکھایا ہے، انسان نو علم سمجھایا ہے، انسان دے اندر او صلاحیتاں پیدا کیتی ہیں جیڑیاں کسے اور مخلوق دے اندر نہیں، مگر جس مقام تے قرآن وچ اللہ نے انسان دی تعریف کیتی ہے نال انسان دی مذمت بھی کیتی، انسان دی مذمت برائی بھی کیتی ہے۔ فرمایا ان الانسان کان ہلوعا اذا مسہ الشر جزوعا واذا مسہ الخیر منوعا، انسان دل دا بڑا کمزور ہے۔ کیوں؟ اذا مسہ الشر جزوعا، جلے اس نو تکلیف آندی ہے تو یہ حال دہائی پہندا ہے، شکوے شکایت کریندا ہے، یعنی صبر دا مادہ کم ہوندا ہے اس دے اندر، اے صبر دا اظہار نہیں کریندا، بے صبری دا اظہار کرنا شروع کر دیندا ہے۔ اذا مسہ الشر جزوعا واذا مسہ الخیر منوعا، جلے انسان نو نفع پہنچدا ہے، خیر تے بھلائی پہنچدی ہے اور مال تے دولت جلے انسان نو عطا ہوندا ہے، اللہ دیا نعمتاں دی ریل پیل ہوندی ہے تو فرمایا منوعا، تکبر کرے، یہ انسان دی مذمت اللہ نے کی تھی۔ اذا مسہ الشر جزوعا واذا مسہ الخیر منوعا۔ اور دوسری جگہ تے فرمایا ان الانسان کان ظلوما جہولا، کان ظلوما جہولا، انسان بڑا ظالم نکلے ہے، بڑا جاہل ظاہر ہے۔
لیکن یہ جیڑی مذمت بھی کی اللہ نے انسان دی عملی کوتاہی نو ذکر کیتا ہے. کس چیز نو؟ عملی کوتاہی نو ذکر کیتا ہے. اللہ پاک فرماندا ہے میں تا انسان نو خوبیاں نال نوازیا ہے، کمالات نال نوازیا ہے، بڑیاں صلاحیتاں نال نوازیا ہے، مگر انسان جدن انہاں کمالات نو بروئے کار نہ لاوے، استعمال نہ کرے، تو پھر انسان جو ہے وہ پستی دا شکار ہو جاندا ہے، ذلت دا شکار ہو جاندا ہے، تباہی تے بربادی دا شکار ہو جاندا ہے. اس واسطے فرمایا انسان دے اندر اے عملی کوتاہیاں تے کمزوریاں جدن آونین تے نقصان تے خسران وچ مبتلا ہو جاندا ہے. لہذا میں اللہ نے انسان نو بڑے کمال عطا فرمائے، با صلاحیت بنائے، مگر شرط ہے جو انسان انہاں اوصاف نو اگر استعمال کرے اپنی زندگی دے اندر بروئے کار لاوے انہاں اوصاف نو، تو پھر انسان دے نال کوئی چیز مقابلہ نہیں. بڑا صاحب صلاحیت ہے، بڑا صاحب عزت ہے، بڑا صاحب مرتبہ ہے، لیکن مصیبت ہے انسان دے اندر جیڑی سب تو بڑی خرابی ہے کہ انسان عملی طور تے کوتاہی کر جاتا ہے. عملی کوتاہی. اللہ پاک نے انسان دی عزت تے شرافت نو تا پہلے دن تو واضح فرمایا جس وقت اللہ نے آدم علیہ السلام نو پیدا کی. آدم علیہ السلام نو پیدا کرن دے بعد سب تو پہلا کام جڑا اللہ نے کیتا ہے وہ اے ہے جو فرشتہ نو اللہ نے حکم کیتا ہے اسجدوا لآدم، آدم دا سجدہ کرو. تمام فرشتہ نو آدم دے سامنے جھکایا. آدم کون ہے؟ انسان. فرشتے آخر لگے یا اللہ یہ لے انسان. اللہ تعالیٰ نے آدم دی تخلیق فرمائی یا ارادہ کیتا پیدا کرن دا، تو فرشتہ نے فرمایا انی جاعل فی الارض خلیفہ، میں زمین خلیفہ پیدا کرنے والا. فرشتے آخر لگے نحن نسبح بحمدک ونقدس لک. اللہ تیرا مقصد تو پیدا کرن دا یہی ہونا ہے نا کہ انسان میریاں تسبیحاں کرے، میریاں حمداں کرے، میریاں تعریفاں کرے، میریاں تقدیساں بیان کرے، میریاں تکبیراں بیان کرے، میریاں تحلیلاں بیان کرے. اللہ تیرا مقصد ہے جو انسان تیری حمد بیان کرے. نحن نسبح بحمدک، تیریاں تسبیحاں تے حمداں کرن والے اساں فرشتے کوئی تھوڑے تا نہیں. اللہ نے کیا فرمایا؟ اللہ نے فرمایا انی اعلم ما لا تعلمون، میں جاننا تمہیں پتا کوئی. ایسا جملہ ہے کہ اس جملے دے اندر کئی نکتے چھپے ہوئے تھے، کئی راز موجود. فرمایا انی اعلم ما لا تعلمون، اور میں جاننا تمہیں پتا. کیا مطلب؟ اللہ نے فرمایا یہ گل تساں اکا بالکل ٹھیک آدھے پہ ہو، میں اس چیز دا انکار نہیں کریں گا کہ تساں میریاں بڑیاں تسبیحاں کر رہے ہو، میریاں بڑیاں تحمیداں کر رہے ہو، بڑیاں حمداں، بڑیاں تسبیحاں، بڑے ذکر، بڑیاں تعریفاں، بڑے رکوع، بڑے سجدے. بالکل بجائے تھوڑی گل جیڑی تساں یہ گل کیتی ہے جو اللہ سائیاں اساں تیریاں تعریفاں کرنے والے، اساں تیریاں حمداں کرنے والے، تیریاں تسبیحاں بیان کرنے والے. فرمایا اس حد تک تمہاری گل بالکل ٹھیک ہے، مگر انی اعلم ما لا تعلمون، اگلی گل میں جاننا تمہیں پتا کوئی نہیں. اللہ نے اشارہ کیتا جو انسان نو میں صرف عبد بنا کے پیدا نہیں کر رہا، کیونکہ صرف عبد بنا کے پیدا کر رہا ہوا تو عبد کا کام میں اپنے مملوک تے اپنے آقا تے اپنے مالک دی تعریف کر دے رہنا، اس دیا تسبیحاں تعریفاں کر دے رہنا. فرشتے ہو تساں صرف محض عبد پیدا تھے ہو، مگر انسان صرف عبد نہیں ہونا بلکہ انسان عبد ہون دے نال نال انسان خلیفہ بھی ہو.
عبد ہون دے نال، یا دوسرے لفظاں چ انج آکھو کہ جس نو میں پیدا کر رہا نا اے آدم تے آدم دی ذریت تے اولاد اے میری عبد ہی ہونی ہے تے انسان بھی ہونے۔ انسان وکھری چیز ہے، عبد وکھری چیز ہے۔ تساں عبد ہو مگر انسان نہیں، مگر اے آدم میرا عبد بھی ہونا ہے تے انسان بھی ہونا ہے۔ مگر یاد رکھو انسان دا رتبہ عبد کو بلند کہ جو انسان دے اندر جڑیاں شرافتاں تے جڑیاں عزتاں جڑیاں صلاحیتاں میں نے انسان دے وچ رکھیاں وہ عبد وچ موجود کوئی نہیں۔ عبد دا کام ہے سجدہ کرنا، عبد دا کام ہے رکوع کرنا، عبد دا کام ہے عاجزی کرنا، عبد دا کام ہے لاچار ہو جانا، عبد دا کام ہے بیمار ہو جانا، عبد دا کام ہے بے بسی ظاہر کرنا، عبد دا کام ہے عاجزی ظاہر کرنا، عبد دا کام ہے تسبیحاں تعریفاں کرنا۔ مگر انسان میرا عبد نہیں بلکہ انسان ہے۔ انسان دے وچ او کمال ہیں جڑے عبد دے وچ صرف عبد وچ نہیں ہو سکتے۔ انسان دے وچ کیا کمال ہیں؟ اللہ فرماندا ہے انسان دے وچ خلیفہ بنن دا کمال، انسان دے وچ خلیفہ بنن دا کمال ہے۔ تے خلیفہ کون ہوندا ہے؟ خلیفہ او ہوندا ہے جڑا صرف اپنے واسطے نہ جیوے بلکہ دوسرا واسطے بھی جیوے۔ خلیفہ او ہوندا ہے جیڑا صرف اپنے واسطے زندہ نہ رہندا پیا ہوئے دوسرا واسطے بھی زندہ رہ رہا ہوئے، صرف اپنا نفع نہ چاہے دوسرا دا نفع بھی چاہے، صرف اپنی خیر نہ چاہے دوسرا دی خیر بھی چاہے، صرف اپنی ضرورتاں پوریاں نہ کرے دوسرا دیا ضرورتاں بھی پوریاں کرے، صرف خود نال محبت نہ کرے دوسرا نال بھی محبت کرے، صرف اپنی بھلائی نہ چاہے دوسرا دی بھلائی بھی چاہے، صرف اپنے آپ کامیابی دے رستے تے گامزن نہ کرے دوسروں کو بھی کامیابی دے رستے تے چلاوے، صرف خود رب دیاں تعریفاں نہ کرے دوسروں کو بھی اللہ دیاں تعریفاں سکھاوے، وہ ہوندا ہے خلیفہ۔ اس واسطے فرشتے ہو تساں عابد تا رہ سکتے ہو مگر تساں خلیفہ نہیں بن سکتے۔ اللہ نے اے شرف دیتا ہے انسان نو، یہ اللہ پاک نے انسان نو پیدا کیتا ہے اس واسطے نہیں کیتا جو چھڑیاں تعریفاں ہی کردہ راوے اللہ دیاں، صرف تسبیح ہی کرے، صرف حمد ہی کرے، صرف سجدہ ہی کرے، صرف نمازیں ہی پڑھے، صرف نفل ہی پڑھے، نہ بلکہ انہاں ساریاں چیزاں دے نال نال دوسرے اپنے ہم جنس انساناں دی ہمدردی بھی کرے، انہاں دی مدد بھی کرے، انہاں دیاں ضرورتیں پوریاں کرے، انہاں نال محبت بھی کرے، انہاں نال پیار بھی کرے، انہاں واسطے خیر بھی چاہے، انہاں واسطے بھلائی بھی چاہے، اس کو آدھن انسان۔ اس واسطے میاں اللہ پاک نے انسانہ وچوں سب تو کامل انسان اللہ نے نبیاں سب تو کامل انسان کون بن کے ہے؟ اللہ دے نبی۔ اگرچہ خوبیاں تا ساریاں اللہ نے انساناں دے اندر رکھیاں مگر انہاں خوبیاں نو انسان دے اندر جڑیاں صفتاں اللہ نے ودیت کیتیاں انہاں نو صحیح معنی وچ اگر ظاہر کیتا ہے اور انہاں نو اجاگر کیتا ہے تو اللہ دے نبیاں نے کیتا۔ لہذا اللہ پاک نے فرمایا یا ایھا الانسان ما غرک بربک الکریم، اے انسان تو اپنے رب کریم نو کیوں بھلا دیتے؟ سبحان اللہ۔ یا ایھا الانسان ما غرک بربک الکریم، اے انسان تے اپنے مہربان رب نو کیوں بھلا دیتا ہے؟ کتوں تینوں دھوکا لگ گیا ہے، کتوں غلطی لگ گئی ہے جو اپنے رب کریم کو بدسان ہو گیا ہے،
اللہ کریم دا راستہ چھوڑ دیتا ہی، اللہ دی رضا دا راستہ چھوڑ دیتا ہی۔ اے انسان تیرے شان دے لائق نہیں، تیرے نال گل نہیں تھاندی، تیرے نال گل نہیں ڈبدی۔ کوئی ہور مخلوق اپنے رب نو بھلا چھوڑیا او تا گل منن دی آئی ہو سکدا ہے، مگر اللہ نے تینوں تا انسان بنائے، تینوں تا اللہ پاک نے بڑیاں عزتاں نال نوازے، بڑیاں شاناں نال نوازے، بڑے رتبہ نال نوازے، بڑے کمالاں نال نوازے، بڑیاں صلاحیتاں تینوں عطا کیتیاں۔ یا ایھا الانسان ما غرک بربک الکریم، اس اللہ پاک نے اپنی ربوبیت دے سارے زور لا کے پورے کمال اللہ پاک نے تیرے اتے سر کر کے تینوں بنایا تے پیدا کیتا ہے۔ ما غرک بربک الکریم، آ ذرا اپنی تخلیق دے اندر غور کر، اپنے پیدا کرن دے اندر، اپنی صلاحیتاں دے اندر غور کر۔ فرمایا الذی خلقک فسواک فعدلک فی ای صورت ما شاء رکبک۔ اللہ پاک نے کیڑے انداز نال تینوں پیدا کیتا ہے، فرمایا خلقک فسواک، تینوں بنایا پیدا کیتا ہے، صرف بنا نہیں چھوڑیا۔ اللہ فرماتا ہے یہ نہیں جو میں تیری شکل بنا چھوڑی ہوئے، تیری مورتی بنا چھوڑی ہوئے، تیرا وجود صرف تیار کر دیتا ہوئے۔ فرمایا خلقک، تیرا وجود بھی اللہ نے پیدا کیتا ہے، تینوں جسم اللہ نے عطا کیتا ہے، تینوں اکھاں اللہ نے عطا کیتیاں، تینوں نک اللہ نے عطا کیتا ہے، تینوں کان اللہ نے عطا کیتے ہیں، پورے دے پورے تمام اعضاء اللہ پاک نے تینوں عطا فرمایا۔ مگر یہ تو ہو گئی تخلیق، کنا دا بناونا، نک دا بناونا، اکھاں دا بناونا، سینے دا بناونا، دل دماغ دا پیدا کرنا، یہ تو تخلیق دے زمرے دے وچ آیا۔ مگر اللہ فرماتا ہے صرف تینوں پیدا نہیں کیتا، تینوں تخلیق نہیں کیتا، بلکہ دوسرا لفظ بھی اللہ نے نال استعمال کیتا ہے۔ فرمایا خلقک فسواک، خلقک فسواک، صرف تینوں پیدا نہیں کیتا، پیدا تا ہور چیزاں نو بھی میں کیتا ہے، جناں نو بھی پیدا کیتا ہے، فرشتاں نو بھی پیدا کیتا ہے، جانوراں نو حیواناں نو پیدا کیتا ہے، ہزاراں تے لکھاں کروڑاں مخلوقاں پیدا کیتیاں، مگر انسان تینوں صرف پیدا نہیں کیتا، پیدا کرن دے نال نال فسواک، فسواک، تے ود فرمایا فعدلک، ود فرمایا فی ای صورت ما شاء رکبک۔ ذرا انسانوں اگر غور کرو اللہ دے قرآن دے اندر، انسان ایک آیت وچ اگر غور کرے، ساری رات گزر ونے، سارا دن گزر ونے، مگر قرآن دیاں حکمتاں مکانے چ نہیں آندیاں، قرآن دے نقطے مکانے چ نہیں آندے، قرآن پاک دے نکات ختم ہونے چ نہیں آندے، نویں تے نویں چیزاں اللہ تعالی انسان دے دل دماغ دے اندر پیندا جاندا ہے، جڑا جویں جویں قرآن پاک دے اندر غور کردا جاندا ہے۔ اللہ کریم فرماتا ہے یا ایھا الانسان ما غرک بربک الکریم۔ اللہ اللہ، کیسے پیار نال یار، کیسے نرم لہجے نال، کیسی محبت نال، یہ پیو بھی اپنے پتر نو نہیں سمجھندا، یہ ماں بھی اپنے بچے نو نصیحتاں پیار نال نہیں کریندی، جویں اللہ نے اپنے بندے نو پیار نال سمجھا۔ اللہ فرماندا ہے جویں ماں دی او کملا پترا میں تیریاں کتنیاں خدمتاں کیتیاں، تو چھوٹا ہے تینوں پالیا، تیری حفاظت کیتی، تینوں چھاتی نال لا کے دودھ پلندی
دی رہی ہوں، تو رات نو سمجھدا نہ میں بھی تیرے نال جاگ دی رہی ہوں، ہر لحاظ نال تیرا خیال کیتا۔ ماں جے اپنے پتر نو اپنی خدمت یاد لویندی ہے، اپنے احسان یاد لویندی ہے۔ اللہ نے فرمایا یا ایھا الانسان ما غرک بربک الکریم، اے انسان اپنے مہربان رب نو کیویں بھلا دتا ہے، او تے بڑیاں مہربانیاں کرن والا ہے، تیرے تے بڑیاں نوازشاں کرنے والا ہے، تیرے نال بڑا پیار کرن والا ہے، تیرا رب تے تیرے نال بڑیاں محبت کرن والا ہے۔ ما غرک بربک الکریم، اپنے رب کریم نو کیویں بھلایا، حالانکہ تیرے رب نے جدن تینوں پیدا کیتا ہے بڑے عجیب انداز نال، بڑے نرالے انداز نال، بڑے چھوٹے انداز نال، بڑے انوکھے انداز نال کیتا ہے۔ خلقک فسواک فعدلک فی ای صورت ما شاء رکبک، تینوں صرف پیدا نہیں کر چھوڑیا، فسواک تیری بڑی تزئین کیتی ہے، بڑی آرائش کیتی ہے، ہر پاسوں تینوں ویکھ نے جھا کے ویکھدا رہے جو کہ نہ میرے بندے دی تخلیق دے اندر کمی نہ رہ جائے، حسن دے وچ کمی نہ رہ جائے، خوبصورتی دے اندر کمی نہ رہ جائے۔ فسواک تینوں بڑا ٹھیک کر کے بنایا، بڑا درست کر کے بنایا۔ مستری جی ایک شے نو تیار کرے نا تے وقت دی ججمنٹ کریندا ہے کہ کہیں خرابی تے نہیں رہ گئی، کہ نہیں کوئی کمی بناون وچ تے نہیں رہ گئی، اس نو فٹ کرن دے اندر کوئی غلطی تے نہیں ہو گئی۔ اللہ فرماندا ہے میں تینوں پیدا کیتا ہے، حالانکہ میرے اندر تا غلطی آ ہی نہیں سکتی، کوتاہی ہو ہی نہیں سکتی، میرا علم اتنا کامل ہے، حکمت اتنی کامل ہے، قدرت اتنی کامل ہے، سب میری صفتاں کامل ہیں، مگر تینوں پیدا کرن دے بعد وقت بھی نجھا کے دیتا رہا۔ سواکا فعدلکا، میرے بندے دی تخلیق دے اندر کوئی کمی نہ رہ جائے، سونا کر کے بنایا، ٹھہا کے تینوں بنایا، برابر کر کے بنایا، کوئی کوتاہی تیرے اندر نم رہن دیتی۔ عدلکا، اور بار بار تینوں ٹھہا کے بنا کے تے میں ویندا رہ گیا، فی ای صورت ما شاء رکبک، فی ای صورت ما شاء رکبک، میں اللہ نے جویں سونا بناونا چاہا انہیں تینوں بنایا۔ جلے میں آکھا نا یہ میں شے انہیں بناواں جو بڑی سونی بنے، مگر کوشش دے باوجود بھی اس دے حسن دے وچ کمی آ سکتی ہے۔ کاریگر سونی تو سونی چیز بناوے وقت بھی کمی آ سکتی ہے، مگر اللہ فرماتا ہے انسان جدن میں تینوں بناونا چاہا نا میں ارادہ کیتا جو او سونا کر کے انسان بناواں، فی ای صورت ما شاء رکبک، میں جویں تینوں سونا بناونا چاہیا انہیں بنایا۔ یہ ہے اللہ پاک دیا نوازشاں دا ذکر، اور جیڑیاں نوازشاں کر کے انسان نو با صلاحیت بنایا تے اگو پھر اللہ فرماتا ہے کلا بل تکذبون بالدین، کلا بل تکذبون بالدین وان علیکم لحافظین کراما کاتبین یعلمون ما تفعلون۔ اللہ مگر انسان اتنیاں نوازشاں دے باوجود، اتنیاں محبتاں دے باوجود، اتنے پیاراں دے باوجود، اتنیاں صلاحیتاں نال نوازاں دے باوجود، کلا بل تکذبون بالدین، تساں روز جزا نو جھٹلایا، میں ایک دہاڑا جزا دا مقرر کیتا ہے، بدلے دا مقرر کیتا ہے، حساب کتاب دا مقرر کیتا ہے، تاکہ انسان جڑیاں تینوں صلاحیتاں نوازیاں انہاں صلاحیتاں نو بروئے کار لا کے، انہاں عزت شانہ نو بروئے کار لا کے، انہاں اوصاف نو بروئے کار لا کے تو زندگی گزارے تے وقت میں اللہ تینوں انعام عطا کراں،
تینوں انہاں دا بدلہ عطا کراں ایک دن میں بدلے دا مقرر کیتا ہے او بدلے دا دن کیڑی چیز دا بدلہ ملنا ہے تینوں اپنے عملاں دا بدلہ ملنا ہے تینوں اپنے محنت دا بدلہ ملنا ہے تینوں اپنے کمالاں دا بدلہ ملنا ہے جیڑی محنت نال تے زندگی گزاری میں اللہ انہاں دا بدلہ تینوں عطا کرن واسطے ایک دہاڑا مقرر کیتا قیامت دا مگر کلا بل تو کذبون بالدین تو قیامت دے دن نوں وی جھٹلا دیتا جیڑا دل میں تیرے واسطے جزا دا مقرر کیتا ہی بدلے دیون دا مقرر کیتا ہی تینوں نوازن دا مقرر کیتا ہی نعمتاں دی حد کرن دا جیڑا دل میں مقرر کیتا ہے تاکہ میں اپنی ساری نعمتاں دی حد کر دیواں جنت تیرے واسطے بنائی حوراں تیرے واسطے بنائیاں علمان تیرے واسطے بنائے جنت دی نہراں تیرے واسطے بنائیاں جنت دے باغ تیرے واسطے بنائے جنت دی بہاراں تیرے واسطے بنائیاں جنت دیاں رونقاں تیرے واسطے بنائیاں جنت دیاں زندگیاں تمام زندگیاں تیرے واسطے بنائیاں مگر اللہ فرماندا ہے سرے تو تے میرے اس دل دی تکذیب کر چھوڑی کلا بل تکذبون بالدین وان علیکم لحافظین خبردار انسان میں اللہ پاک نے تیرے وقت محافظ مقرر کیتے ہیں جڑے تیری ویکھ پہ کرن تینوں نجھا کے ویدے پہنوں نوری فرش جو تو کیڑے طریقے نال زندگی گزارے اپنے رب دی نعمتاں دا شکر ودا ادا کریں یا ناشکری پیا کریں اللہ نے فرمایا ان علیکم لحافظین او فرشتے تیرے عملوں نو لکھن والے تیرے قول نو لکھن والے تیرے عمل نو لکھن والے فرشتے ہر ویلے تیرے نال موجود ان علیکم لحافظین کرامن کاتبین او عزت والے فرشتے او لکھن والے فرشتے او تیرے نال موجود ہیں جنہیں کوئی محافظ ہوندہ ہے باڈی گارڈ ہر وقت وہ چپ کے آراندہ ہے نال جس دی حفاظت کرنی ہوندی ہے جو میری حفاظت دے وچ کوئی کوتاہی نہ ہو جائے تے اس نو نقصان نہ پہنچ جائے اللہ فرماندا ہے او میرے او نگران فرشتے ہر وقت تھوڑے نال موجود ہیں گھر وچ ہوو باہر ہوو سفر وچ ہوو حضر وچ ہوو حتیٰ کہ ستے پے ہو ہر حال دے اندر ان علیکم لحافظین کرامن کاتبین یعلمون ما تفعلون او جان دین جو کچھ بھی تساں کر دے اللہ کریم نے انسان نو آگاہ کیتا ہے قیامت دے دن تو آگاہ کیتا ہے مگر اللہ پاک نے ڈائریکٹ نہیں کیتا اپنے نبی دے ذریعے نال کیتا ہے کہنے ذریعے نبی بھیج کے کیتے ہیں او نبی جڑے انسانیت دا پیکر بن کے آئے انسانیت دی پہچان بن کے آئے انسانیت دا شرط بن کے آئے اللہ نے کامل انسان بنایا اپنے نبیانوں جتنی انسان دے اندر اللہ نے خوبیاں پیدا کی ہیں جتنے کمال پیدا کی ہیں وہ سارے دے سارے کمال اللہ کریم نے انسان نبیان دے اندر ظاہر فرما دیتے اس وقت اللہ پاک دے پاک نبی جلے دنیا تے آئے انسانانوں انسانیت سکھاون واسطے آئے انسانانوں انسان بناون واسطے آئے اور یہ بھی نہ سمجھو کوئی آکھے نہیں وہ تو اسلام دا پیغام لے کے آئے وہ تو دین دا پیغام لے کے آئے شریعت دا پیغام لے کے آئے وہ تو شریعت لے کے آئے دین لے کے آئے دوستو اسلام اور دین تے شریعت اس دے آمر دا مقصد یہ ہے جو انسان صحیح معنی میں انسان بن جائے تو گویا اللہ دے نبی جو شریعت لے کے آئے جو دین لے کے آئے جو مذہب لے کے آئے وہ انسانوں صحیح معنی میں انسان بناون واسطے آئے اور اسلام بھی اصل انسانیت دا چہرہ انسان نو وکھاوندا ہے جو انسان تو اے سمجھ لے جو حقیقت دے وچ انسان ہوندا ہے لہذا اللہ دے پاک رسولہ نے اپنا عملی نمونہ پیش کیتا ہے اللہ دے پاک پیغمبر دنیا تے آئے
انہوں نے اپنا نمونہ پیش کیتا ہے، انسانوں سمجھایا جو انسان بن کے رہو، انسانیت دا ترہ بن کے رہو۔ اللہ پاک نے جو انسان پیدا کیتا ہے اسی طرح انسانہ دی طرح زندگی گزارو۔ تے انسان کون ہوندا ہے؟ انسان پہلے نمبر تے او ہوندا ہے جڑا اپنے مالک نو پہچانے، تے وقتوں دے بعد انسان او ہوندا ہے جڑا انساناں نال ہمدردی تے خیر خائی کرے، انساناں نال محبت تے پیار کرے۔ انسان کون ہوندا ہے؟ انسان ہوندا ہے جڑا ظلم مٹاوے تے عدل تے انصاف دا بول بالا کرے۔ انسان کون ہوندا ہے جڑا فتنہ فساد مٹاوے تے امن نو قائم کرے۔ انسان کون ہوندا ہے جڑا اپنی ضرورتاں پیچھے کرے، دوسری دیاں ضرورتاں پوریاں کرے۔ انسان کون ہوندا ہے کہ اپنے اوتے اگر کوئی دوسرا زیادتی کر ونے اس نو معاف کر دے تے درگزر کرے۔ انسان کون ہوندا ہے جڑا تکلیفاں تے مصیبتاں دے اندر صبر تے استقامت دا پہاڑ بن جائے۔ انسان کون ہوندا ہے جڑا شرم تے حیا دا پتلا ہوئے۔ انسان کون ہوندا ہے جڑا محبت تے پیار دا پیکر ہوئے۔ انسان کون ہوندا ہے جڑا ہمدردی تے خیر خائی دوسرا واسطے پیش کرے۔ اس واسطے جتنی چیزاں انسان دے اندر ہونی چاہیے اللہ دے پاک رسول نے وہ نمونہ بنا کے پیش کیتا ہے اپنی زندگی دا۔ ویکھو نوح علیہ السلام دی سیرت نو، ابراہیم پیغمبر دی سیرت نو، یعقوب پیغمبر دی سیرت نو، ایوب پیغمبر دی سیرت نو، جتنے پیغمبر دنیا دے اندر آئے انہاں اپنی زندگی دا نمونہ پیش کر کے حقیقت دے اندر انساناں نو اپنی انسانیت دی پہچان کرائی۔ نوح علیہ السلام نے ثابت قدمی کا پہاڑ بن کے دکھایا، ایوب علیہ السلام نے صبر دا پہاڑ بن کے دکھایا، یعقوب علیہ السلام نے صبر تے استقامت دا پیکر بن کے دکھایا۔ اسی طرح جو بھی پیغمبر آئے انہوں تے تکلیفاں آئیاں، پریشانیاں آئیاں، انہوں نے صبر تے استقامت دے نال زندگی گزاری ہے۔ یوسف علیہ السلام دی سیرت نو دیکھو، یوسف علیہ السلام نے کیسی سیرت پیش کیتی ہے دنیا دے سامنے کہ اگر ایک عورت بند کمرے چلے گئی، تالے مار کے گئی تے گناہ دی دعوت دیندی تے آدھیے ہے طلاقہ، اے یوسف آ میرے قریب آ جا۔ یوسف علیہ السلام آدن معاذ اللہ دی پناہ، اے نہیں ہو سکتا، میں احسان فراموش نہیں بن سکتا، میں احسان شناس ہو رہا ہے۔ کیوں؟ اس واسطے جو تیرے خاوند دے میرے ہوتے بڑے احسان ہیں، میں چھوٹا ہم اس نے میں بڑی عزت دے نال رکھیا، بڑی تکریم نال رکھیا تے بڑے محبت تے پیار نال پالیا۔ اگر میں اس دی عزت نو تار تار کراں تا میرے لئے احسان فراموش کوئی نہیں۔ یوسف علیہ السلام نے احسان شناس بن کے دکھایا اور شرم حیا دا پیکر بن کے دکھایا اور انساناں نو اے نمونہ دکھایا جو انسانوں حقیقت دے وچ انسان ایسے ہوندے، احسان فراموش نہیں ہوندے، احسان شناس ہوندے۔ اور یعقوب علیہ السلام نے اپنی بیٹے دی جدائی دے اندر صبر دا مظاہرہ کیتا تے اپنے رب نال تعلق تے رابطہ اسی طرح قائم رکھیا۔ انسان او ہوندا ہے جس تے مصیبتاں دے پہاڑ ٹوٹ پاون مگر اپنے رب نال تعلق نہیں توڑدا۔ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سیرت ویکھو، اللہ دے پاک نبی دی سیرت دے اندر انسانیت دیاں تمام شرافتاں اور تمام عزتاں حد ہو جاندی ہے، تمام انسانیت دے رتبیاں نو اللہ دے پاک رسول نے کمال تک پہنچایا، حتیٰ کہ نبی سونے دا خود آپ دا وجود زخمہ نال چورا چور ہو گیا مگر لوگا واسطے بد دعا نہیں دی تھی۔
بد دعا نہیں کی تھی، ایسی محبت دا پیکر، ایسی رحمت دا پیکر بن کے دکھایا جو طائف دے شہر دے اندر آپ دے وجود دا کوئی حصہ ایسا نہیں رہا جتھے زخم نہ لگا ہوئے، جتھے پتھر نہ لگے ہوئے، مگر وقت بھی آخر دے اندر محمد سونے نے انہاں واسطے ہدایت دیاں دعائیں کیتیاں، بد دعا نہیں۔ مکہ فتح ہویا تے او لوگ گرفتار ہوئے جڑے مسلمانوں تے ظلم تے زیادتی کرنے والے، جنہاں انتہا کر دیتی آئی مسلمانوں تے ظلم دی۔ مکہ فتح ہو گیا، او لوگ قبضے وچ آ گئے، مگر اللہ دے پاک نبی نے عام معافی دا اعلان فرما دیتا۔ محمد سونے نے اپنی سیرت دے نال اے چیز ثابت کی تھی، انسان او ہوندا ہے جیڑا دوسرا نو معاف کر دے، درگزر کرے، افتے درگزر دا پیکر ہوئے، اس روادر انسان۔ اللہ دے پاک نبی دی سیرت دے لے پڑھو تے ویکھو تا حقیقت دے وچ سمجھ آندی ہے جو انسان اصل کو کامل انسان ہے۔ لوگ تا دے نہیں پیغمبر انسان نہ بن کے نور ہیں، اوے جاہلو، اوے کم عقلو، اوے احمقو۔ اللہ دے پاک نبی تے انسانیت دا شرف سمجھاون واسطے آئے جو اللہ نے انسان نو کتنا اونچا تے اعلیٰ بنایا ہے۔ اس واسطے ہر پیغمبر کامل انسان ہوندا ہے، ہر پیغمبر مکمل انسان ہوندا ہے۔ جتنیاں صفتاں انسان دے وچ ہونیاں چاہیدیاں او تمام دیاں تمام صفتاں اللہ دے نبی دے اندر بدرجہ اتم موجود ہیں۔ تو مقصد یہ ہے خلاصہ کہ اللہ نے جو شریعت دی صورت دے وچ، جو دین اسلام دی صورت دے وچ اسانو اصول تے قانون سکھائے ہیں تے سمجھائے ہیں، انہاں تمام قانوناں دے اندر اصل انساناں اے بات سمجھائی گئی ہے جو اللہ نے تانوں انسان بنایا ہے، لہذا تساں بھی انسان بن کے رہو، صحیح معنی وچ انسان بن جاؤ۔ اور یاد رکھو جیڑا صحیح معنی وچ انسان بن گیا ہے وہ صحیح معنی وچ مسلمان بن گیا ہے۔ اسلام اور انسان دے شرف دے اندر کوئی تفاوت نہیں، کوئی فرق نہیں۔ جو کچھ اسلام چاہتا ہے وہ چیز انسان دے شرف دے اندر، انسانیت دے اندر اللہ نے پیدا کی تھی۔ اگر صحیح معنی وچ انسان بن جائے تو انسان تے مسلمان دے وچ کوئی فرق باقی نہیں رہ سکتا۔ اللہ عمل دی توفیق عطا فرمائے۔